السلام علیکم ناظرین، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ بابا سرور، توں میرے سجے پاسے رہنا ایں، اودھر توں کھبے پاسے کرتا اوہنوں۔ یار، ایہہ پرویز کی کردا؟ کدی رکے کر لیندا، کدی پرچیاں کر لیندا۔ ایہنوں کی مسئلہ اے؟ بابا سرور۔ جی۔ کی گل، کسے بنھ کے کھلاریا اے؟ ہن تاں جی تہاڈے بدھے ای کھڑے۔ نہیں، نہیں، نہیں۔ ایہنے اگے پرچی کڈھی، میں وی کھڑ کے کھڑا۔ میں کہیا ویکھنا کی بندا اے۔ سامعین، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ ہیڈ سلیمانکی چ موجود آں۔ کنا خوبصورت منظر اے جیہڑا پرویز ایہنوں اس کیمرے دی اکھ چ ریکارڈ کر رہیا اے۔ ہمیشہ چنگی چنگی سوہنی سوہنی شے ایہہ ویکھدا اے، اوہنوں ریکارڈ کردا اے۔ اک نتھلی والا گانا سی، اسی کردے پئے سی، ایہناں دو بندیاں نے جھگڑا پائی رکھیا رستے چ بھئی پرویز، توں نتھلی والی شے ریکارڈ کوئی نہیں کردا جتھے نتھلی دا لفظ آؤندا اے۔ تے راتی خور کیتی سی کوئی نہیں، لیکن میں جو میرے کول ہے موجود، میں تہانوں سنانا۔ نواں گانا ساڈا۔ ایہہ تہاڈی نذر اے، بابے جانی دا لکھیا اے۔ ایہہ تہاڈی نذر سارے دوستاں دی۔ ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں، ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں، وکھ نہیں او ہونے ساڈے راہ کہندا ہوندا سیں۔ ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں۔ خط میرے رکھدا سیں لوکاں توں لکا کے، ساری رات جاندا نہیں سیں کول میرے آ کے۔ کولوں میرے اٹھ کے نہ جا کہندا ہوندا سیں۔ ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں، جدا کہندا ہوندا سیں۔ ایہہ وقت گزرے دیاں گلاں نیں، جدوں نویں نویں یاری لگدی، عشق ہوندا اے، مینوں تیرے وال چنگے لگدے نیں، مینوں تیرے کپڑے چنگے لگدے نیں، ابتدا ہوندی نا۔ تے جدوں بیلی بھل جائے، اوہ وقت جیہڑا گزریا ہوندا اے، ایہہ اوہنوں یاد کراؤن واسطے اسی نواں گانا لکھیا اے کہ یار، تینوں جے وقت بھل گیا اے، تینوں اسی یاد کراؤنے آں، اسی تیرے بیلی ساں۔ ایہناں دے وی اک اک بیلی ہے۔ دنیا تے ایسا بندہ کوئی نہیں جیہدا کوئی بیلی نہ ہووے۔ زندگی بسر ہی نہیں ہو سکدی۔ اس لئی ایہہ لکھیا سی، ناں میرا پھردا سیں کندھاں اتے لیکدا، سارا سارا دن مینوں رہندا سیں اڈیکدا۔ رب ساڈے پیار دا گواہ کہندا ہوندا سیں۔ ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں، جدا کہندا ہوندا سیں۔ بڑا سی بھروسہ مینوں چنا تیرے پیار دا، میرے سر اتوں کدی مرچاں سیں واردا۔ مینوں کدی اپنی دعا کہندا ہوندا سیں۔ ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں، ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں۔ آخری انترا اے۔ میری کوئی گل توں کدی نہیں سیں ٹالدا، وانگ شدائیاں مینوں پھردا سیں پالدا۔ جانی کدی ہوویں نہ جدا کہندا ہوندا سیں۔ ہوواں گے نہ کدی وی جدا کہندا ہوندا سیں۔ شالا کوئی وکھرا نہ ہووے، بیلی بیلیاں توں کدی نہ رسے۔ میں اکثر بیلیاں دے متعلق لکھیا اے اور بیلیاں نوں گالاں نہیں دتیاں۔ اچھی شاعری موقع ملدا اے تہاڈے تک پہنچائی دی، کیونکہ جیہڑے بیلی ہوندے نیں، اوہ دنیا تے انمول تحفہ ہوندے نیں۔ اوہناں نوں ضائع نہیں کر لینا چاہیدا۔ نکیاں نکیاں گلاں توں رس کے بیلی چھڈنے نہیں چاہیدے۔ اس لئی بیلی کھڑ جان، اوہ نہیں لبھدے۔ دنیا دی ہر شے مل سکدی، بیلی نہیں لبھدے۔ میری تہاڈے اگے ایہو ریکویسٹ اے، ایس بندے نوں تاں میں بڑا سمجھا چھڈیا اے۔ ایہہ جدوں ساڈے کول ٹر جاندا اے نا، تے فیر ایہہ گل ہی نہیں کسے دی سندا۔ میں سمجھدا کہ ایہدا وی کوئی معشوق ہوئی تے لتر پولا تے ضرور کردی ہووے گی۔ میرا دل کردا اے، سوچ وی آؤندی اے نا گل، بھئی معشوق تاں مار سکدی نا، معشوق توں مراد اک منڈا وی ہو سکدا تیرا، کوئی ہور وی ہو سکدا اے۔ تے زندگی چ کدی موقع ملیا، کدی کسے نے کوئی دتا ہووے؟ اجے تاں نہیں ملیا، اگاں مل جائے تاں۔ اچھا، ایہدا مطلب ٹرائی چ ہے۔ ہاں جی، اللہ بے نیاز اے۔ بھئی کسے ویلے وی دے سکدا اے، چھت پاڑ کے۔ اللہ بے نیاز اے، تیری نیت خراب۔ نیت خراب اے۔ کیوں لالا؟ ایہہ آہندا اے بھئی کونڈے چ دئی ماہیا۔ میں بابا۔ جی، جی۔ کونڈے چ دئیں ماہیا تے اونج بھاویں نہ بولیں، او پر دسدا تے رو ماہیا۔ بیلی بھاویں نہ بولے، ہاں جی۔ بیلی تے بیلی ہوندا اے۔ تے جے تینوں تیرا بیلی لبھ جائے، تے فیر لالے عاشق نوں ضرور دسیں۔ اوہ وی موقع ویکھ لئے گا کسے ویلے، وی جا کے بندہ ویکھ ہی لیندا بیلی کسے دا چنگا اے یا نہیں چنگا، سوہنا اے یا نہیں سوہنا۔ لیکن سوہنے دا کم کوئی نہیں ہوندا، بیلی بیلی ہووے، بھاویں کالا ہووے، بھاویں گندمی رنگ ہووے، تے بھاویں، خیر، میں ایہہ سوہانا مینوں یاد اے، میں بھائی جی ساڈے ویر نیں، تے مکلوڈ گنج توں ساڈے وٹو بھائی نیں، ویر ساڈے، ایہناں دے دوست وی نیں، بھرا وی کھڑے نیں، تے ایہناں دی نذر فرمائش سی، میں سناندا جانا۔ بڑا اچھا گانا، تسیں سارے ہی سنیا اے، تہاڈی نذر اے۔ ساڈا وی اک یار سی، گوڑھا ساڈا پیار سی، جھوٹھ نہیں سی بولدا، سانوں وی اعتبار سی۔ جرم وی دسیا نہ، جا چھڈیا سو وچکار، اسیں ہن کی کریے؟ کلے جی نہیں سکدے یار، اسیں ہن کی کریے؟ اسیں کھانا کھا رہے سی ایتھے ہیڈ تے، مینوں دس رہے سی بھائی ہوریں کہ سب توں پہلے اسیں کیہڑا گانا تہاڈا سنیا اپنے اس علاقے چ۔ مینوں دس رہے سی، بڑا لوک سندے نیں، ایہدے چ کوئی شک نہیں، بڑا پیار کردے نیں۔ اور مینوں دس رہے سی کہ تہاڈا سب توں زیادہ اسیں جیہڑا سب توں پہلے سنیا، اوہ ایہہ گانا سی، ساڈا وی اک یار سی۔ تے میں ہن تاں نہیں پچھدا ایہناں نوں وی تہاڈا ہے سی کہ نہیں، ہر بندے دا بیلی تاں ہوندا اے نا۔ خیر، گل فیر کراں گے۔ عیداں شبراتاں آئیاں، او دوروں بیلی آئے نیں، کسے نوں کوئی چھلا دیوے، کسے پھل پائے نیں، کسے نوں کوئی چھلا دیوے، کسے پھل پائے نیں۔ او جرم وی دسیا نہ، جا چھڈیا سو وچکار، اسیں ہن کی کریے؟ کلے جی نہیں سکدے یار، اسیں ہن کی کریے؟ ہاں، ہن پسینے یار آئے نیں۔ آئے نیں۔ اسیں ہن کی کریے؟ تسیں اوہ چڑا کھادا اے نا، تے چڑا کھا کے تے بندہ ٹکراں مارن نوں دل کردا اے۔ جی، دریا تے کھڑے، فیر وی ایڈا گرم کم۔ تے کندھ نال ہی اے۔ چڑے دا رزلٹ وکھانا اے نا۔ ٹکر جیہڑا اے نا، اوہ تاں فیر ہو سکدا۔ لو جی، ایہدے نال اجازت چاہواں گے۔ گلا خراب سی، راتیں شو توں آئے، اس وجہ توں میں تھوڑا تھوڑا جنا جنا ہو سکدا میں سنا رہیا، کیونکہ بیلیاں بھراواں اگے نہ نہیں ہوندی نا۔ اسیں جو سنایا۔ ایہدے نال ہی اجازت، تہاڈا اپنا شوکت علی راجہ۔